نوری، او کتھے رہ گئی ایں؟ جلدی آ۔ جی مالکن۔ میری بات سنو، جو میں آپ کو بات کہنے جا رہی نا، یہ کسی کو پتہ نہیں چلنا چاہیے، ٹھیک ہے نا؟ غور سے میری بات سنو۔ جو سمبر ہے نا صاحب جی، آپ نے اس کو میری کوئی بات نہیں بتانی۔ سارے خرچے تمہارے میں کرتی ہوں، وہ نہیں کرتا، ٹھیک ہے نا؟ ہر چیز کا خرچہ میں تمہارا پورا کرتی ہوں، تو آپ نے اسے کوئی بات نہیں۔ میں اس کو نا مارنا چاہتی ہوں، ٹھیک ہے؟ میں کسی اور کو پسند کرتی ہوں اور کسی سے بات کرتی ہوں فون پہ، ٹھیک ہے نا؟ تو آپ نے اسے بالکل نہیں بتانا، میں بات کر لوں، ٹھیک ہے نا؟ دھیان رکھنا ذرا، آئے تو مجھے بتا دینا۔ بی بی جی، تسی ایہناں نوں کیوں مارنا اے؟ سمبر بھائی اینے اچھے نیں، تسی ایہناں نوں کیوں مارنا وے؟ تسی انج نہ کرو اوہناں دے نال۔ میرے ساتھ زیادہ زبان نہ لڑاؤ، ٹھیک ہے نا؟ تنخواہ میں دیتی ہوں، وہ دیتا ہے تجھے؟ خرچے میں تمہارے نخرے اٹھاتی ہوں، وہ اٹھاتا ہے؟ بڑی آئی تو سکھانے والی مجھے سبق۔ جا دفع ہو جا، چلو جاؤ اپنا کام کرو جا کے۔ بڑی آئی صاحب کی سکی۔ ہائے ہائے، بی بی جی صاحب نوں کیوں مارنا چاہندی؟ صاحب تے اینے اچھے نیں۔ توبہ توبہ، بی بی جی پتہ نہیں کنہاں دے پچھے لگی، صاحب نوں مارن لگی اے۔ صاحب آن گے، میں اوہناں نوں دساں گی شام نوں۔ ہیلو، ہاں جی، جی السلام علیکم۔ ہاں جی، ہاں جی، ہاں، میں مارنے کا نا، میں نے اسے پلان بنا لیا ہے، تو آپ جلدی سے آ جاؤ، ٹھیک ہے نا؟ ہاں، آپ آؤ گے تو کچھ مشورہ میرے ساتھ بیٹھ کے کرو گے تو مجھے پتہ چلے گا نا، ادھر بیٹھ کے باتیں سناتے رہو گے۔ ٹھیک ہے۔ ہیلو، ایہہ کیہدے نال گل کر رہی سی توں؟ کسے نال نہیں گل کر، اپنی ماں نال گل کرنی ساں۔ اپنی ماں نال گل کر رہی سی؟ ہاں جی۔ اپنی ماں نال جے توں گل کر رہی سی تے فیر گل کر، مینوں کرا، میں گل کراں اوہدے نال۔ کیوں تینوں کراواں؟ میں پچھوں فون لے کے آئی، توں مینوں لے کے دتا فون، ٹھیک ہے نا؟ توں فون پچھوں لے کے آئی ایں، مینوں پتہ اے، تیری امی نے دتا اے۔ جے توں امی نال گل کر رہی ایں تے فیر گل کردی رہویں، توں فون بند کیوں کیتا اے؟ تے میری مرضی، فون بند کیتا تے۔ او ٹھیک ہو جا توں، ایہہ حرکتاں چھڈ دے، ٹھیک اے نا؟ میں ٹھیک آں، ٹھیک اے نا، مینوں کچھ وی نہیں ہیگا۔ تے اک دن نا دُدھ دا دُدھ، پانی دا پانی ہو جائے گا۔ ہاں تے ہو جائے دُدھ دا دُدھ پانی۔ آیا وڈا۔ دھو لوو ہن ایہنوں، ویکھ لو کی حال ہو جائے، ساڑ کے رکھ چھڈدیاں جے۔ دھو لینے آں۔ کم کرنا تے تہانوں، جے تہانوں آندا ای نہیں نا، موت پے جاندی اے کم۔ جدوں دھیاں پت جوان ہو جاندے نا، اودوں ماں پیو نہیں کم کردے، پراں نوں میں دھونی۔ سویر دا تے پیا، سویر دا تے کسے نے دھوتا نہیں گا۔ تے مینوں کی پتہ سی ہن پراں نوں میں دھونی۔ چلو چلو، چھیتی چھیتی کرو، جنے وی دھونا دھووو۔ ماسا عقل نہیں ہیگی ایہناں نوں۔ بارش ہوئی اے، ویکھ لو موسم کنا اچھا ہو گیا ماشاءاللہ۔ ٹھیک اے نا؟ شام پین والی اے۔ میری گل اے سن، جے مینوں چاچے نے کہیا ہوندا نا کہ ایویں بلا وجہ اپنی بیوی نوں گھروں نہیں کڈھنا، تے میں تینوں کدوں دا کڈھ دینا سی۔ او کی ہویا تہانوں، کی ہویا؟ او چاچا، کی ہونا اے؟ کی ہویا چھبو؟ اوئے کی ہونا اے؟ ٹھیک اے نا، میں جدوں گھروں باہر نکلنا تے ایہہ لوکاں نوں فوناں تے لگ جاندی، میں گھر آنا تے میری بن جاندی، ایہہ کوئی انسانیت اے؟ او چاچا، میں بکواس کر رہیا، میں اپنی ماں نال لگی ساں فون تے، تے کہندا توں بندیاں نال گلاں کرن ڈئی ایں۔ شرم تے ایہنوں نہیں آندی گل کردیاں۔ سیما، ویکھ لئیں۔ سیما، ویکھ لئیں، غلطیاں نیں نا چھوٹیاں چھوٹیاں، گھر ایس طرح ای، ہیں جی نا، اجڑ جاندے نیں۔ تینوں پتہ نہیں لگدا توں کیوں ایہو جیہیاں حرکتاں کرنی ایں؟ میں ایہو جیہیاں حرکتاں کیہڑیاں کیتیاں؟ میں کہیا نا میں اپنی ماں نال گل کر رہی ساں۔ ایہہ خود کہی توں بندیاں نال گلاں۔ دس نا توں اوہنوں فیر۔ تے دسیا۔ دس اوہنوں کہ وی ماں نال کی کرن ڈئی ساں۔ خود باہر جاندا تے لوکاں نوں چھیڑدا، کڑیاں نوں۔ ایہہ جھوٹ بولدی اے۔ مینوں یقین کر، ایہہ بچیاں دی وجہ توں نا میں ایہنوں گھر چ رکھیا ہویا اے، نہیں تے میں تینوں ایہنوں کداں دا کڈھ دینا سی۔ ایہنوں سمجھا، ایہہ غلط حرکتاں چھڈ دے۔ او کیوں بچیاں دی زندگی تباہ کرو اے، ہیں؟ ساری دیہاڑی سویر دا۔ آہو، تہاڈا تہانوں چنگا لگا، تہاڈا جی اے، او تہاڈا جی بھتیجا، اس توں تہانوں پتہ ہوندا۔ سویر توں اٹھدا تے کم تے جاندا تے آندے ای اوہنوں توں ستا لاہ دینی اے۔ میں کیہڑا ستا لاہ دینی، میں صحیح گل کرن ڈئی آں، سچی گل تے ساریاں نوں کوڑی لگدی اے۔ ویکھ سیما، ایہناں ولے ویکھ، چھوٹیاں چھوٹیاں ولے۔ کی ہوئے گا ایہناں دا؟ ایہنوں کوئی پرواہ نہیں۔ لڑائیاں نال ای نا، لڑائیاں نال۔ دماغ اپنا صحیح کر۔ اجڑ جاندے نیں۔ ایہنوں بڑی پرواہ ہیگی اے، ایسے طرح 24 گھنٹے لے کے۔ تے توں صحیح ہو جا۔ جے میں صحیح ہاں، مینوں کی اے؟ کی میرا کوئی چیز نظر آ رہی خراب ہوئی؟ ہن تے دے ایہنوں چھبو پتر معافی۔ ایہہ گانہہ توں ہن تینوں کوئی الاما نہیں آئے گا۔ ایہہ ہن نا بندے دی دھی بن کے تے ہن ایہہ تیرے نال رہوے گی۔ ہن تسی گھر جاؤ۔ چاچی، گل اے میری سن، ٹھیک اے نا؟ ہن تے میں ایہنوں لے چلیا۔ جے اس دوبارہ کوئی ایہو جیہی حرکت کیتی نا، تے میں تاں سر لاہ دینا نیں۔ ایہنوں فیر میں آپ چھڈ کے آواں گی ایہدی ماں گھر۔ بس ٹھیک اے۔ ہاں۔ جان چھڑانا میری اس مصیبت توں، مینوں کوئی نویں لے کے دینا۔ جا ہن توں میرا پت اپنے گھر جا، نکے نکے بچے نیں۔ ایہہ چاچی چاچے دی وجہ توں میں تینوں چھڈ دتا اے۔ او چل، چل بھرا۔ چل، چل۔ ہاں۔ کوئی انسان نہیں آتی نہیں تیرے۔ امی ابا، دعا کرو کہ بھائی ہوراں دا گھر بچ جاوے۔ ویکھو کی ہون ڈیا اوتھے۔ سمجھایا تے ہیگا کڑی نوں ہن اودن بتھیرا، ہن ویکھو ہن کی کردی، منڈا تے ایڈا چنگا وا۔ آہو، نہیں، آپے نوں سمجھانے جانے۔ چاچو، میں تہانوں گل دسدی، مالکن نہیں صحیح ہے تے ساڈے مالک جیہڑے نیں نا، اوہ صحیح نیں۔ تے اوہناں نوں نا مروان دے چکراں چ ہی میں اوہناں دا کم کردی ہاں، میں لاگے کھلونی سی تے مینوں جھڑک کے نا بھجا دیندیاں سی۔ کدی مینوں چاہ بنا کے دے، کدی کوئی کم کر کے دے۔ صاحب صحیح نیں۔ سن لے ککی، میں تینوں کہیا سی نا، کڑی نہیں صحیح ہیگی۔ اوہنوں مروا دینا جے، ہاں جی، اوہنوں صاحب نوں تے اوہنوں بچا لوو۔ لگدی تے نہیں انج دی، ویکھیا اودن، جودن کہندی اے کہ میں تے نہیں انج دی ہیگی، میری تے ماں دا جی۔ پتہ نہیں ہن کتھے گیا تے کتھے نہیں، کدوں مرے گا، جان چھٹے گی میری اس مصیبت توں، روز دی کچ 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 توں۔ اک دن جان، اکو دن چھٹدے، جان چھٹے پراں۔ آوے تے اج دا میں بندوبست کر کے رکھیا ہی اے۔ اج میں نا ایسا اگلے جہان پہنچاواں گی نا، یاد کہ جتھے دوبارہ آئے گا نہیں واپس۔ میں اپنے سمجھدا۔ سائمہ۔ ہاں جی۔ کی حال اے؟ کی کر رہی ایں؟ کچھ نہیں۔ جگہ دیو بیٹھن دی۔ بہو۔ اچھا، گل ایہہ۔ ہاں۔ پیاس بڑی لگی اے۔ اچھا۔ اک گلاس پانی لیا تے میں اک دوست نوں فون کر لواں، بڑا ضروری اے اوہدے نال میرا۔ جی، جی۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا سر، ایہہ دسو کہ اس دفعہ کاروبار وچ کوئی نقصان تاں نہیں ہویا؟ نہیں، نہیں، اوہ پیسے تاں میں تہانوں دے دتے سن، اوہ پیمنٹ تاں میں پوری بھیجی اے سر جی۔ اپنے اکاؤنٹ چ پتہ کرو۔ پکا، پکا ہی۔ ہاں جی، ہاں جی۔ الوداع ہو جائے گا۔ جی، جی، پورا 2 لکھ روپیہ بھیجیا میں تہاڈے اکاؤنٹ وچ۔ آہ لو پانی۔ پانی آ گیا؟ اچھا، چلو۔ اچھا، رفیق صاحب، میں تہاڈے نال دوبارہ گل کرنا، میں ذرا بزی ہاں۔ اپنے کاروبار وچ نا بڑا فائدہ ہویا، بڑا منافع آ رہیا اے۔ میں بڑا خوش ہاں سائمہ۔ میں وی بڑی خوش ہاں۔ تے جو کجھ وی میں کر رہیا نا۔ اک منٹ، اک منٹ، ٹھہر جا، ٹھہر جا۔ کی ہویا؟ ہو گیا، چڑیلاں طرح چمبڑ گیا جو۔ ٹھہر جا۔ اک منٹ رکو۔ ہن کی ہویا؟ ایہہ پانی نہیں پینا توں۔ کیوں نہیں پینا؟ ایہنے پانی وچ زہر پایا اے۔ ایہہ نہیں ہو سکدا، میرے نال اتنی محبت کردی، پیار کردی۔ اسیں اوتھے کھلوتے آں، اسیں سامنے سارا کجھ ویکھیا وا۔ ایہنوں کہہ پی کے وکھائے۔ ایہہ آ پھڑ پانی، توں پی۔ میں کیوں؟ مینوں پیاس نہیں۔ نہیں، میں کیوں پیواں پانی؟ کیوں، تینوں نہیں پیاس؟ پی۔ میں کیوں پیواں پانی؟ کیوں نہیں توں پینا؟ پی۔ میں کیوں ڈول دتا، تیرا پانی روڑھ دتا۔ ڈول دے، مینوں پیاس نہیں۔ پانی اودوں لیا کے نے منگیا، میں دتا پانی، تیرے پینا نہیں سی۔ میری گل سن۔ ہاں۔ زیادہ تیز نہ مر۔ ہاں۔ ایہدے وچ جیہڑا پانی سی، توں میں لے کے آئی ایں پلان واسطے، اوہ پانی کتھے گیا؟ ایہنے ڈول دتا۔ ایہنے ڈول دتا۔ میں پی لیندی۔ ایہدا مطلب اے توں مینوں زہر دے کے مارنا چاہنی؟ او میں تینوں محبت کرنا سچی، تیرے نال میں زندگی گزارنا چاہنا، تے توں میرے واسطے کی موت دا سامان لے کے آ گئی؟ توں مر گیا، منگیا میں دتا، باہروں آیا تے ہیں۔ تمیز نال رہ، تمیز نال۔ تمیز نال ہی آ۔ کیتا سی نا؟ ہاں۔ اسیں تینوں اگے لایا سی، کہیا سی چل اوہنوں ہن معافی دے دے۔ مر ہاں توں۔ آہو۔ میں کیوں مراں؟ چل۔ میں کیوں مراں؟ میں کیوں مراں؟ چاچا، گل سن۔ سٹیا توں پانی کیوں سٹیا؟ تے میں زبردستی، مینوں پیاس، میں زبردستی پی لاں۔ سچی ہوندی نا، سچی ہوندی، سٹدی نہ۔ پی جاندی۔ ہن یقین، ہن تیرے تے سانوں یقین اے، کڑی وی صحیح۔ اودوں وی میں تہانوں کہیا سی نا کہ ایہہ لوکاں نال گلاں کردی اے، ایہہ مینوں مروانا چاہندی۔ ہاں۔ ہن اپنی اکھاں ویکھ لیا نے کہ مینوں زہر دے کے مارنا چاہندی۔ ہاں۔ ایہہ تاں شکر اے میں پانی پیتا نہیں۔ ہاں۔ ہیں؟ اوہ وی اسیں نہ ویکھدے تے فیر تسیں پی جانا سی پانی۔ چاچا، میں ایہنوں گھر چ نہیں رکھنا، ایہہ اس قابل نہیں کہ میری بیوی بنے۔ میں اسے وقت ایہنوں گھروں کڈھنا چاہنا۔ نہیں، ٹھیک اے، ٹھیک اے۔ زندگی توں اتے نہ۔ چاچی، ایہنوں دھکے مار کے میرے گھر چوں باہر کڈھو، مینوں ایہدی ضرورت نہیں اے۔ چل نکل۔ ایہناں دھکیاں دی مینوں ضرورت نہیں، ٹھیک اے نا؟ نہ مینوں ہتھ وی نہ لانا۔ توں چل ہی جا، میں کسے دی ہیگی آں، ٹھیک اے نا؟ پتہ کر۔ قسم اے نے۔ کوئی تیرا سائیں خصم نہیں۔ توں قاتل ایں، قاتل۔ قاتلاں دا کوئی سائیں خصم نہیں ہوندا۔ کھلوو، کھلوو، کیوں دھکے ماردے پئے میری بھین نوں؟ تیری بھین کرتوتاں کردی اے۔ اوہدا کوئی والی وارث نہیں اے۔ کی ساڈا منڈا مار جان لگی زہر دے کے؟ مارن لگی سی تہاڈا۔ ہاں۔ چل لے کے اپنی بھین نوں۔ زہر لے کے نہ مارو۔ زہر لے کے آئی سی جی۔ خصم واسطے۔ او چلو، جھوٹ بولن ڈئے ایتھوں، چلو۔ او جھوٹ نہیں بولن ڈیا سالا صاحب۔ لے جا، پچھو، ایہناں تیناں بندے گواہ ہے۔ لے جا، چل۔ کوئی ثبوت دو، کی تہاڈے کول ثبوت نے؟ تیری بھین نے پانی روڑھ دتا اے۔ کیہدا پانی ڈول دتا اوہنے؟ ڈولیا پانی؟ او پانی روڑھیا بھائی، انج نہیں روڑھیا۔ زہر سی وچ تے ایس کر کے۔ مر گیا، ویکھ مریا کھلوتا نہیں پیا۔ تہاڈے لاگے کون کھلوتا؟ اسیں پی نہیں دتا۔ چلو، چلو، چلو اپنے گھر، چلو بھائی، چلیے۔ چلو۔ ایہنوں لے کے ایتھوں اسے وقت چلا جا، نہیں تے میں تینوں وی فیر مار دیاں گا تے اوہنوں مار دیاں گا۔ ایویں فیر مار دیں گا توں؟ آ توں جانا کہ نہیں؟ ماراں اک تیرے منہ تے؟ بھائی، دفع کر ایہناں لوکاں دا منہ۔ نکلو ایتھوں۔ دفع ہوو۔ نکلو، نکلو ایتھوں۔ چول، گندے خاندان دے۔ چاچا، اس نوں عزت راس نہیں آئی۔ میں ایہنوں گھر بٹھا کے کوٹھیاں گڈیاں دتیاں، سارے ایہدے خرچے پورے کرنا، ٹھیک اے؟ تے اج مینوں ایہہ صلہ دے رہی، مینوں مارنا چاہندی اے۔ نہیں۔ ایہو جیہے گندے خاندان وچ میں نہیں رہنا چاہندا۔ ظالم عورت ہیگی، ویکھو۔ دیکھو چاچا، مینوں پتہ اے چاچی، تساں نے میرے تے بڑے احسان نیں۔ میں چھوٹا جیہا ہے سی، میں اماں ابا فوت ہویا، تساں مینوں ماں بن کے، پیو بن کے پالیا اے۔ میں اج تک تہانوں کدی دکھ نہیں دتا۔ بالکل، بالکل۔ ٹھیک اے نا؟ مینوں تسی جو کہو گے میں کراں گا۔ کوئی نہیں، تندرستی ہوئے گی تیری، ساڈے واسطے توں اکو اک ساڈا وی توں پتر اے۔ ایہو جیہیاں بڈھیاں بڑیاں لبھ جاندیاں نیں۔ ایہہ تے شکر اے چنگا ہو گیا کہ تسی ٹائم نال آ گئے او، مینوں بچا لیا نے مرن توں۔ بالکل۔ لو جی ناظرین، صائمہ واپس آ چکی ہے گھر۔ تو یہ ڈرامہ ہم نے اس لیے بنایا تھا کہ جو میاں بیوی آپس میں پیار کرتے ہیں، میاں بھروسہ کرتا ہے اپنی بیوی پہ، اس کی ہر ضرورت پوری کرتا ہے، تو ٹھیک ہے، بیوی آگے عشق لڑا رہی ہوتی کسی سے، ٹھیک ہے، تو ان بہنوں باجیوں سے میری ریکویسٹ ہے کہ وہ پلیز ایسا نہ کریں، اپنے میاں کا دل نہ توڑا کریں۔ اگر میاں اتنا بھروسہ کرتا ہے تو وہ اس کی بے حد عزت کریں، اس کا شکر گزار ہوں کہ ہمیں اچھا خاوند ملا ہے۔ جی صائمہ۔ السلام علیکم ویورز، امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ الحمدللہ ہم سب بھی خیر خیریت سے۔ یہ ہماری ٹیم ہے، تو ہم نے یہ اس لیے ڈرامہ بنایا ہے کہ یہ جو بیویاں اپنے شوہروں کے ساتھ ایسا کرتی ہیں، دوسرے بندے کے بارے سوچتی ہیں، یہ مت کبھی بھی ایسا کبھی نہ سوچیں، ٹھیک ہے؟ دوسرے بندہ کوئی اچھا نہیں ہوتا، ہر بندہ جو ایک ہی بندہ اچھا ہوتا ہے، ٹھیک ہے؟ دوسرے بندے کے بارے مت سوچیں، ٹھیک ہے نا؟ جو عورتیں ایسا کرتی ہیں وہ مت کیا کرو، ایسا کبھی بھی نہ کیا کرو۔ جو اپنا شوہر ہوتا ہے وہی ہوتا ہے، اس کے لیے اچھا سوچو اور اچھا کام کرو۔ پاکستان زندہ باد۔